الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء محمد المصطفى وعلى آلہ واصحابہ أولي الصدق والصفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين معه أشداء على الكفار آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين سنیاں دے پیر چار یار ویکھ لے کر کے تو انہاں نال پیار ویکھ لے سنیاں دے پیر چار یار ویکھ کر کے تو انہاں نال پیار ویکھ لے ایڑی نال غار دے سوراخ نو لکایا اے او جھولی وچ بستر سونے دا بنایا اے او ایڑی نال غار دے سوراخ نو لکایا اے جھولی وچ بستر سونے دا بنایا اے دیندا رہیا پہرا دیندا رہیا پہرا پہرےدار ویکھ لے کر کے تو انہاں نال لے سنیاں دے پیر چار یار رال کے پڑھو برکت ہو جائے گی سنیاں دے پیر چار یار کر کے تو انہاں نال اور نبی جنوں منگے رب سونے کلیا سنگ سونے رلیا حضرت فاروق اعظم دی گل ہو جنہاں دی آج شہادت دا دوسرا دن یکم محرم شریف نو حضرت فاروق اعظم سرکار دی شہادت مبارک دا دن ہے اور اج دا جمعہ شریف آپ دی شان دے اندر ہونے نبی جنوں منگے رب سونے کلیا آ گیا
دین وچ سنگ سونے رلیا او شانہ والا عمر شانہ والا عمر جرار ویکھ لے کر کے تو نال پڑھ لو کر کے تو نال ویکھ لے سنیاں دے پیر چارے یار کر کے تو نال پیار ویکھ لے سرکار نے فرمایا اللہم اعز الاسلام بے احب حدین الرجلین الیک بے ابی جہل او بے عمر بن الخطاب اللہ دی بارگاہ چ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دعا فرمائی اللہم اے اللہ اعز الاسلام اسلام نو عزت دے کندے نال بے احب حدین الرجلین اینا دو بندیاں نال اسلام نو عزت دے کیڑے دو بندے بے ابی جہل ابو جہل نو یا مسلمان بنا دے بے احبا اینا دوواں بندیاں وچوں اے اللہ جندے نال تو پیار کرنے اوندے نال اسلام نو عزت دے دو بندے کیڑے سن بے ابی جہل او بے عمر بن الخطاب فرماؤندے نے اے اللہ اینا دوواں بندیاں اینا دوواں وچوں جنوں تو پیار کرنے بے احبا حدین اے دوواں بندیاں وچوں جندے نال تو پیار کرنا ہے حدین الرجلین اینا دوواں بندیاں وچوں جڑا تیرا محبوب ہے اینا دوواں بندیاں وچوں جندے نال تیرا پیار ہے کیڑے کیڑے بندے سن بے ابی جہل او بے عمر بن الخطاب ابو جہل نو مسلمان کر دے تے اسلام نو عزت دے یا عمر بن خطاب نو مسلمان بنا تے اسلام نو عزت دے آپ نے فرمایا قال فکان احبہما الی اینا دوواں وچوں پھر جیڑا اللہ دا پیارا سی او عمر بن الخطاب دی بارگت تیرے میرے سن بسم اللہ ماشاءاللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق مسلح وشاہ اے تو مسلح تشریف ماشاءاللہ کانگ شریف دی شان تشریف لے کے نا میاں عرب صاحب صلاح دو شاہ صاحب میاں صاحب تشریف رکھو واجب میاں محمد عرب صاحب ایت مسلح تشریف کانگ شریف دے آستان شریف دے سجادہ نشین نے تشریف لے کے انہوں دی مہربانی بندہ اینا چیز نال دوستی آپ دی ماشاءاللہ کافی فون تے گل بات ہوندی رہندی سی اج زیارت کروائی تھی نے اچانک ہی آ گئے نے آپ دا استقبال کر دے اللہ تعالیٰ برکتاں دے وے تانوں جی توجہ ہے تے بولو نہ ذوق نال سبحان اللہ اللہ دے پیارے محبوب نے فرمایا اے اللہ اسلام نو عزت دے اسلام نو اینا دو بندیاں وچوں جیڑا تیرا محبوب ہے جندے نال تو پیار کرنا ہے اینا دوواں بندیاں دی وجہ تو اینا دوواں بندیاں جو ایک نو مسلمان کرتے اسلام نو عزت لب جاوے دو بندے کیڑے سن ابو جہل تے حضرت عمر بن خطاب تے اگے اللہ دے نبی فرمایا قال فکان احبہما پھر اینا دوواں وچوں جڑا محبوب سی لئی عمر بن الخطاب جڑا اللہ دا پیارا سی عمر بن خطاب سی اللہ نے پھر عمر بن خطاب نو اسلام دی دولت دیتی تے اسلام نو عزت عطا فرمائی اللہ دے پیارے نبی نے دعا فرمائی رب نبی جنوں منگے تے رب سونے گھلے آ گیا دین وچ سنگ سونے رلے او رب نبی جنوں منگیا حضور نے منگیا سی نا اینا دوواں وچوں سونیا اے دوویں
بڑے دلیر بڑے سردار جو سن مکے دے تے پھر حضرت عمر بن خطاب تے ویسے ہی روب دب دبا تے بڑی دلیری سی تے ابو جال بھی چودھریاں دا بال سی چودھری سی سردار سی تے اللہ سونے نے فرمایا بھیوا اینو تے جندرا وجائی تے آ تیرا یار ہے اندے نال اساں بھی پیار کرنے آ تے اندے نال پھر ساری مخلوق بھی تیری ساڈی پیار کرے گی تے اوندے رہ دنیا تک جیڑا تیرا ہوے گا او عمر نال پیار کردا رہے گا ہائے ہائے جیڑا حضور دا ہوئے گا ان دا پیار عمر نال اوویں رہنا ہے آتا میں اس شعر جو ساڑے دوستہ نے منقبت لکھی ہے 4 یاراں دی تے سامنے آگئی چانک نبی جنوں منگیا رب سونے گھلیا آ گیا دین وچ سنگ سونے رلیا اوہ شانہ والا عمر شانہ والا عمر جرار ویکھ لے کر کے تو نال پل کر کے تو نال پیار ویکھ لے سنیاں دے پیر سنیاں دا پیر کلا علی نہیں سنیاں دے چارے پیر نے سنیاں دا پیر چارے یار کر کے تو نال اور شرم و حیا دے نال دوجیاں دوواں یاراں دا بھی شعر سنا دیاں تاکہ برکت ہو جائے شرم و حیا دے نال زندگی نبھائیے عزت اسلام تو دولت لٹائیے پچھلے جمعے تو پچھلے دسیا سی نا حضرت عثمان پاک دی یہ دوویں یار اگڑ پچھڑی پہلے تے پیچھے وار واری 18 ایسے مہینے دے 18 تاریخ نو حضرت عثمان پاک دی شہادت ہوئی تے ایسے مہینے دی اسلامی سال دی ختم حضرت فاروق اعظم نو زخم ہوئے تے اسلامی سال دے پہلے دن آپ دی شہادت ہوئی یعنی کہ اسلام دا جڑا سال ہے ان دا اختتام بھی نبی دے یار حضرت عمر تے ہو رہا تے ان دا آغاز بھی نبی دے یار حضرت عمر تو ہو رہا حضرت عمر فاروق دی یاد تو اسلامی سال دا اختتام بھی ہوتے تے اسلامی سال دا آغاز شہادت تو اختتام زخمی تو زخم لگے آپ نو ایسے سال آخری سال دے آخری دن ایک دو دن پہلے تے شہادت یکم محرم والے دن تے جڑا سے نا دشمن عمر دا شیطان او کل میں ویکیا او حلوہ پیا ونڈے میں کیا واہ او بندے پیا کھن بھی انہاں جی حلوہ ونڈے میں نو ایک بندے نے آکھا میں آکھا جی دیگ پکائی انہاں نے آپ کھاڑے ہوں میں آکھا کاندے تو دیگ پکائی اے وہاں نے محرمہ دا چاند چڑھے میں آکھا نہیں تو انہوں انجان دین محرمہ دا چاند چڑھے انہوں نے جا کے پوچھے نا کدی کلیاں بھی کاندی خوشی ہے او ایس خوشی ہے جی بھی عمر دنیا تو گیا تھی تو انہی خوشی چالوہ ونڈ رہے نے جی میں حضرت امیر معاویہ بائی رجب نو دنیا تو گئے سن تے انہوں دی خوشی ہے جی عید منان دے سن تے اندر کھاتے کونڈے منان دے نے کونڈے نہیں ایران تے سرے عام کر دے سن تے جدو ادھر ساڑھے ہندوستان چاہے نا ایک کونڈے شیعہ جڑے آئے نے او پھر ایتھے سنی سن او مار دے سن چھتر تے ایتھے چوری کر دے سن لوک کے اندر نیرے جڑے ساڑھے کی ٹڈل برائلر نے وہ بھی اندر نیرے کونڈے پکا لو بائی رجب نو وہ کیوں کر دے وہ نیرے تو سنیا تو ڈر دے کر دے سن ایویں وہ لوگ جڑے نا وہ نشانہ اتھے رکھ دے نے پر سانو غیرت اپنے نبی دے یارہ دی نہیں ہے سن جارہ توجہ ہے بول دو اپنا سبحان اللہ شرم و حیا دے نال زندگی نبھائیے عزت اسلام تو دولت لٹائیے کنے حضرت عثمان پاک رضی اللہ تعالیٰ نے اپنی ساری دولت حضور دے یار نے جیتے سرکار نے اعلان فرمایا آج سونے فرمایا اینی دولت آج مسجد کھلی کرنی عثمان سامنے آج پانی دی لوڑ آج عثمان سامنے آج جنگ تبوک وچ سواریاں دی لوڑ 3,000 اونٹ 100-200 نہیں 3,000 اونٹ آج عثمان دی آج
جی اے فلانے دا گھر خرید کے فرمایا پراں ہو جائے مسجد کھلی کرنی حضور دا حکم آ گیا حضرت عثمان پاک خرید کے جگہ اینج دے رہے نے یار تے جدوں مسجد کھلی کیتی تے انیاں ویکھیاں نا طاقتاں تے میرے آقا فرماندے نے ہن اے عثمان نو دنیا دا کوئی گناہ بھی نقصان نہیں دے جنت جان تو کسے شے نے روکنا ہی نہیں یعنی کہ سیدھے جنت جان تو یار کڈے کو بدبخت ہو لانتی ہونے نے حضرت عثمان پاک دا پانی بند ہویا 18 ذوالحج شریف نو پانی بند آپ دا اور پیاسیاں شہید کر دیتا گیا آپ کدی کسی رولا پایا پانی بند دا ذکر کدی کسی کیتا بھی نبی دے یار حضرت عثمان غنی دا پانی بند ہویا تے پھر کلمے پڑھن والے شہید کر دیتا امام حسین پاک نو کلمے پڑھن والے شہید کیتا وہی کلمہ پڑھ دے سن ادھر بھی تے کلمے پڑھن والے سن حضرت عثمان پاک نو شہید کیتا پانی بند پھر آپ دی شہادت دی گواہی اللہ دا قرآن دے رہے آپ نو تلوار وجی نا تے خون دا پہلا قطرہ اللہ اکبر اللہ دے قرآن دے اتے جا کے ڈگا فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ اللہ تعالیٰ دے قرآن مجید دے الفاظ نے او الفاظ اگے قرآن مجید جڑے ہاتھ نال لکھے جاندے سن اس لفظ نو چنگا موٹا کر کے لکھیا ہوندا سی وچ چنگا موٹا کہ عام بندے نوں پتہ لگ جائے اے او لفظ جن دے اوتے حضرت عثمان پاک دے خون دا پہلا قطرہ ڈگا سی ہن مشین چھاپ دی ہن سیدھے سیدھے سارے لکھ دیتے اودوں ہتھاں نال جڑے قرآن پاک اج ویکھو گے ہتھاں نال لکھے نے اے الفاظ موٹا کر کے لکھیا ہویا ہوئے گا اے الفاظ اللہ دا قرآن گواہی دے رہے پیاسیاں شہید کیتا پانی اندر جان نہیں دیتا حضرت امام حسن تے حسین بوئے کے کھلوتے نے حضرت عثمان غنی دا پہرا دے رہے نے شاہ علی پاک نے فرمایا پیاریا تو حکم کارا جڑے آئے کھلوتے نے تلوارہ لے کے انہوں وڈ دئی آپ نے فرمایا نہیں میری وجہ تو خون نہ ڈگے کسے دے اسیں انہاں نال قتل و غارت نہیں چاندے اے دھوکھے وچ پے گئے نے بھلیکھے وچ نے حضرت امام حسن تے حسین نو شاہ علی پاک نے فرمایا دروازے کے کھلوتے رہا جے تو کسے بندے نو اندر نہیں لنگن دینا جڑے قاتلی آئے سن پچھلے گھر نو چھت ٹپ کے تے آ گئے تے آپ نو شہید کیتا بوئے چوں لنگ کے نہیں گئے جدوں آپ دی شہادت دی خبر ہوئی تے شاہ علی پاک سیدھے گئے جا کے آپ نے اپنے بیٹیاں دے منہ تے تماچا ماریا میں تانوں تسی کتھے گئے سجے تواڈے کولوں بندے لنگ کے چلے گئے نے اندر عرض کردے نے ابو جی ایتھوں کوئی نہیں لنگن دیتا ایتھوں کوئی نہیں لنگ کے گیا پچھوں ہی کوئی آ گئے نے چڑھ کے یعنی کہ تسا ایتھوں میں گل سنا اس طرح ایسا کہ انہاں دے دل وچ حضرت عثمان دی محبت کنی سی کنا پیار سی شاہ علی پاک نو حضرت عثمان غنی نال کہ اپنے پتراں نو پہرےدار کھلار دیتا او جڑے بندے بکواساں کردے نے چلے ہوئے سارے مراسیاں دے پھل نے انہاں دی بکواساں تے نہ جایا جے بولو خیر ہوئے ہاں نبی دے یار سارے الحمدللہ تاں کر کے سنیاں دے 4 پیر نے اللہ دی مہربانی نال تاں نہ ادھر مولا علی سرکار دی آپ دی بہادری علی دی بہادری نو بھل دا جہان نہیں او جگ اتے ہو جیا جمن جوان نہیں توڑی جس خیبر دی دیوار ویکھ لے کر کے تویں نال پیار ویکھ لے سنیاں دے پیر چارے یار سنیاں دے پیر سارے یار سارے حضور دے صحابہ الحمدللہ سنیاں دے یار نے سنیاں دے پیر سارے یار ویکھ لے کر کے تویں نال پیار ویکھ لے سنیاں دے پیر اور سارے پیراں وچ وڈا پیر نبی دے یار حضرت ابو بکر صدیق سن
جڑے نقشبندیاں دے پیشوا نے حضرت ابو بکر صدیق سرکار سارے پیراں تو وڈے پیر سن جنہاں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے مسلے تے کھلون دی اجازت دیتی سی انہاں تو چھوٹے پوری حضور دی امت دے پیشوا تے پیر حضرت فاروق اعظم سرکار نے جنہاں دے بارے میرے آقا مدینے دے تاجدار فرماندے نے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ روایت کردے نے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام سرکار دی بارگاہ دے اندر آپ دی بارگاہ دے اندر کچھ قریش دیاں عورتاں اور حضور پاک دیاں بیبیاں محترمہ مومنہ دیاں ماما سرکار دی بارگاہ دے اندر حاضر ہوئیاں آپ کو خرچے دا مطالبہ کر رہی ہیں سن حضور دی بارگاہ چ خرچہ ودان دا مطالبہ بیبیاں کر رہی ہیں سن اینی دیر نو حضرت عمر بن خطاب آ گئے بیبیاں سرکار نال کلام پیاں کر دیاں نے اتوں حضرت فاروق اعظم تشریف لے کے آ گئے آپ نے اجازت منگی یا رسول اللہ میں اندر آن دی اجازت دیتی جاوے میرے ہاتھ دے اندر فضائل صحابہ میرے ہاتھ دے اندر کتاب موجود ہے نبی پاک دے صحابہ دے فضائل حضرت امام احمد بن حنبل سرکار دی لکھی ہوئی حدیث مبارکہ دی کتاب ہے اس دے اندر حضور دے یاراں دا تذکرہ ہے نبی پاک سرکار نے فرما دینے حضرت فاروق اعظم سرکار سعد بن ابی وقاص روایت کر رہے ہیں حضرت عمر نے اجازت منگی یا رسول اللہ اندر اور دی اجازت ہے جو ہی بیبیاں نے آواز سنی فاروق اعظم دی فٹافٹ اٹھیاں تے اگلے اندر لک گئیاں ہو گئیاں سرکار مسکران لگ پے آپ دے چہرے تے خوشی سی حضرت فاروق اعظم نو اجازت ملی اندر تشریف لے گئے میرے آقا دے چہرے تے خوشی ویکھ کے حضرت عمر عرض کردے نے یا رسول اللہ سونیا تواڈے چہرے تو کنے خوش کیتا وے کیویں راضی ہو گئے ہو کما قال کیویں خوش ہو کڈا چہرہ تواڈا خوشی والا ہے سرکار نے فرمایا عمر میں خوش اس تو ہونا پیا اے بیبیاں تھوڑی دیر پہلے میرے نال خرچے دا مطالبہ کر رہی ہیں سن جہاں تہاڈی آواز سنی نے تے بھج کے اندر ڈر گئی جہاں تہاڈی آواز سنی نے اندر چلیاں گئیاں نے تے حضرت فاروق اعظم انہاں بیبیاں نو کی کہندے نے آپ نے فرمایا او بیبیو اوے تانوں شرم نہیں آندی میرے تو ڈردیاں جے اللہ دے رسول تو ڈرنا چاہیے رسول تو چوکھا ڈر رکھنا چاہیے تسی میرے تو ڈر دیاں پیاں جے عرض کر دیاں نے اللہ دے رسول نالوں تسی زیادہ غصے والے جے ڈر گئیاں وا تہاڈا جلال حالانکہ حضرت فاروق اعظم انہاں بیبیاں نو غصے ہوئے تساں کیوں ڈریاں جے میری سرکار کولوں نہیں ڈر دیاں میرے کولوں ڈر گئیاں جے تے میرے آقا فرماندے نے والذی آپ نے ایتھے الفاظ بولے سن میرے آقا فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا نبی پاک سرکار نے والذی نفسی بیدہی مینوں اس ذات دی قسم ہے جن دے قبضہ قدرت وچ میں محمد دی جان ہے میرے آقا فرماندے نے مینوں اس ذات دی قسم ہے جن دے قبضہ قدرت وچ میری جان ہے اللہ دی قسم ہی آپ اٹھاندے سن کدی سرکار نے اے نہیں آکھیا آپ نے کدی نہیں فرمایا مینوں بڈھی دی قسم مینوں فلاں دی قسم مینوں فلاں درخت دی قسم تیری محبت دی قسم نہ کسے بندے دی قسم کھانی جائز نہیں بندہ آندا مینوں تیری قسم ابا مینوں تیری قسم اما مینوں تیری قسم نہ گناہگار ہے اوے نہ رسول دی قسم کھا سکدا ہے نہ کسے بندے دی قسم کھا سکتا ہے قسم صرف اس ذات دی کھان دا ول اللہ دے حبیب نے بھی دسیا ہے تے آپ نے بھی قسم کھا کے دسیا جڑا بے وقوف آندا جی ایویں قسمہ کھادی جاندا نہیں اے منبر تے بیٹھ کے مولوی قسمہ چکدے نے میں کہنا اللہ دے رسول بھی اپنی اللہ دے رسول دی گل نو کون غلط کر سکدا سی لیکن آپ پکی مہر لان واسطے پھر بھی آندے سن مینوں قسم ہے اس ذات دی جن دے قبضہ قدرت وچ میری جان ہے مالکی الشیطان قط سالکا فجا
سلک فجا غیر فجا کا حضرت فاروق اعظم سرکار نے میرے آقا فرماندے نے اے عمری مینوں اس ذات دی قسم ہے جن دے قبضہ قدرت وچ میری جان ہے اگر تینوں شیطان ویکھے راہ تے اوندیاں تینوں شیطان ویکھے تو شیطان بھی راہ بدل کے دوجے راہ تے لگ جاندا ہے اے عمر تینوں راہ تے اوندیاں شیطان ویکھ لے تو شیطان ویکھے کہ اگو عمر آ رہے شیطان ویکھے کہ نبی دا یار عمر آ رہے سرکار نے فرمایا عمر تینوں ویکھ کے شیطان راہ بدل لیندا تینوں ویکھ کے شیطان راہ بدل جاندا ہے سبحان اللہ حضرت عمر نو ویکھ کے او شیطان ابلیس راہ بدل لیندا سی پتہ چلیا حضور فرما رہے نے سرکار فرما رہے نے کہ عمر اے بیبیاں ڈر رکھ دیاں نے ہیبت ہے تیری انی حیبت تینوں تے ویکھ کے تے شیطان راہ پراں بدل لیندا ہے ویندیا جاندا ہے تے شیطان پرلے راہ تے ہو جاندا ہے ادھر عمر آ رہا ہے سرکار نے فرمایا میں کہ واہ سبحان اللہ سونیا ہن حدیث پاک سرکار نے فرمائی آپ نے فرمایا کہ شیطان راہ بدل لیندا ہے پتہ چلیا او سنیاں تینوں مبارک ہوئے اور تینوں مبارک ہوئے 1450 سال بعد اج بھی اگر جیڑا حضرت عمر دے ویکھ کے تے راہ بدل جاوے اور جیڑا اپنی کرسی چھڈ کے اٹھ جاوے جتھے عمر فاروق دا ذکر ہوئے اور سمجھ لئی اے شیطان دا چیلا ہونا ہے ایندا نہ نبی نال تعلق ہے تے نہ نبی دے یاراں نال تعلق ہے جیڑا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر فاروق تے او سن اللہ اکبر آپ دی حیبت تے جلا آپ جیڑا فیصلہ فرماندے سن بے انج بس پھر کسے دی ضرورت نہیں سی حضرت فاروق اعظم نے فرمایا فیصلہ آپ دا سنو سناواں فیصلہ ایک گورنر سی با یزید انہوں آپ نے مصر تا گورنر بنایا انہیں نا اپنے بوئے گے نا ایک پردہ لا دیتا پردہ آتے ایک اگے بندہ با دیتا بھی جڑا آوے پہلے ایسا بندے نو ملے تے مل کے اجازت لوے گورنر تے کپڑے درانا واہ ودیا پان لگ حضرت فاروق اعظم کو خبر ہے بھی حضور ہو جڑا تسا گورنر بنا کے بھیجنے ایک تے انہیں اگے پردہ لایا ہر بندے نو پہلے اجازت لینی پیندی اوتھے باہر بوئے گے رکنا پیندا پھر اون دے کول جانا پیندا تے نالے وہ کپڑے بھی ملائم پاندا ہے آپ نے فرمایا انہوں بلا لو بلا لیا آجا بھی ادھر آ فرمایا تو نگران ہے نگران حضور دی امت دی راکھی کرنی ہے نگران تے لہذا لگدا ہے تیرے کول بندیاں دی راکھی نہیں ہونی تے تو تے اگے دربان رکھی بیٹھا جیڑا نگران ہوئے ان دا دربان اگے نہیں ہونا گورنر دربان نہ رکھے ادھی رات 12 بجے دنے رات نو صبح شام جدوں کسے دا جی چاہے سدھا تینوں آن کے ملے راج کسے دی اجازت نہ لینی پوے انہاں کولوں اے وکیل شکیل ہے ڈرامے بازیاں ساریاں کسے کولوں اجازت سدھا آن کے ملے تینوں اپنا عرض کرے تے فیصلہ ہوندا اوویں ہوئے آپ نے فرمایا میں تے تینوں رکھیا سی بندیاں دا نگران لہذا تو بندیاں دا نگران رہن دے قابل نہیں فرمایا تو انج کر بیت المال دیاں بکریاں دا نگران بن آجا گورنر سی گورنر انہوں بلا لیا فرمایا بکریاں نے بیت المال جان دیو جیڑے لوگ حکومت اچھ خزانہ جمع کراندے نے جیڑا ساڑا لٹ کے کھا گئے سارا غریباں دا ساڑے پیسے نہیں جاندے حکومت کو
बैतुल माल ओ सरकार ओथे फरमाया उस माल दियां बकरियां सन। आपने फरमाया तू इन्हां बकरियां नूं चराया कर सारा दिन, तू जानवरां दा निगरान रहने दे काबिल है, बंदियां दा निगरान रहने दे काबिल नहीं। अल्लाहु अकबर जल्ला शानो। ते अज ते सरकार वेखिए अगला फैसला हज़रत फारूक आदम सरकार दा वेख यार, शैतान आप दे साए तू किवें नसदा सी। याद रख लेना मेरे आका फरमाया औरतां शैतान दियां रस्सियां ने, शैतान इन्हां औरतां दे जरिए जाल विछांदा है बंदे नूं फसाण वास्ते, बंदे नूं दीन तो दूर करने वास्ते। औरतां बंदे नूं दीन तो दूर कर देंदियां ने। अज भी जेड़े बंदे दीन तो दूर नजर आउंदे ने, कसम खुदा दी ओ औरतां दे मेकअप ते इन्हां दियां वरियां ते सूटां दे अंदर मारे गए ने, इन्हां दियां शादियां ते खर्चियां दे अंदर मारे। आंदे ने हाय की करिए नमाज दा टाइम नहीं लगदा। अगर औरत दीनदार होवे एक ते दो तिन्ना सूटां नाल साल गुजार लवे, फिर बंदे दा खर्चा नहीं हुंदा, उन्होंने नमाज पढ़न दा भी वेला सही लभ जाना। हजरत फारूक आदम सरकार आपने जदों फैसला फरमाया सी, मेरे सोने नबी पाक सरकार ने फरमाया ए उमर, आपने सहाबा विच खिताब फरमाया, आपने फरमाया बीबियां नूं मसीतों ना रोकिया जे, आपने फरमाया बीबियां नूं मस्जिद तो रोकिया जे ना, जिन्ना चिर ए सादियां रहन, जिन्ना चिर ए सादियां रहन उन्ना चिर इन्हां नूं मसीते आउण दे आ जे, ए सादियां रहन इन्हां नूं मसीते आउण दे आ जे। शर्त की रखी सी हजरत फारूक आदम सरकार ने? ओ शर्त जदों वेखी मेरे आका फरमाया अल्लाह दियां बंदियां नूं मसीतों ना रोकिया जे, मस्जिद नबवी तो ना रोकिया जे, जदों ए सादियां रहन इन्हां नूं आउंदियां रहन दे आ जे। हजरत फारूक आदम ने जदों औरतां दे कपड़े बदले वेखे, थोड़ा जिहा रंग ढंग बदलिया वेख्या, उन्हां दियां चूड़ियां दी छनकार वेखी, उन्हां दा माहौल बदलिया वेख्या, हजरत फारूक आदम ने फरमाया बस अज बीबियां दा फैशन आ गया, थोड़ा जिहा माहौल बदले। उस दौर की गल कर रहे हैं जो 1450 साल पहले हजरत फारूक आदम ने फरमाया मेरे आका फरमाते सन जिन्ना चेरे औरतां सादियां रहन इन्हां नूं मसीते आउण दे आ जे, जदों इन्हां विच तब्दीली आउण लगे मतलब साफ सी उदों रुक जाण। आपने फरमाया बीबियों रुक जाओ, अज तो बाद तुसां मस्जिद च नहीं जाना। रोक दित्तियां गईयां, आप दा फैसला हो गया। ये सारियां बीबियां ये रल के अम्मा ऐशा सिद्दीका तैयबा ताहिरा पाक बाप दी पाक बेटी दी बारगाह च हाजिर होईयां ने। सिद्दीक बाप दी सिद्दीका बेटी कोल गईयां, अर्ज करदियां ने अम्मा जी अज सानू उमर ने मस्जिद तो रोक दिता है। आपने फरमाया उमर ने बिल्कुल ठीक कीता है, अगर अज हुजूर हुंदे उन्हां भी तुहानू रोक देना सी। सरकार ने फरमाया मेरे तो बाद मेरे अबू बकर ते उमर दे पीछे चले आ जाए, जिवें मेरा अबू बकर ते उमर आके इक्तदौ बिल्ला ज़ैन मिन बाद अबू बकर व उमर, मेरे तो बाद मेरे अबू बकर ते उमर दी पैरवी करे आ जाए, उन्हां दे पीछे चलदे रवे आ जाए। हुण इधर वेखना यार हुजूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जदों शर्त लाई सी जिन्ना चिर सादियां रहन इन्हां नूं रोकिया जे ना, बीबियां विच थोड़ी जी तब्दीली आई, हजरत फारूक आदम ने रोक दिता, सारे सहाबा ने फतवा दिता, बिल्कुल सही किया है। जदों फारूक आदम ने रोक दिता सारे सहाबा दा जमा हो गया, रुक गईयां बीबियां। अज जड़े मुल्ला मलवाने ऐलान कर रहे हैं आओ जी बीबियों मसीते आ जाओ, अज तस्वीर नमाज पढ़ने आ जाओ, अज जी मस्जिद आ जाओ, अज जी तुहाडे वास्ते जुमे का आगाज हो गया, अज फलानी थां ते महफल है उत्थे आ जाओ, अज जी फलाने बाजार आ जाओ, अज जी जुमेरात बाजार है, अज इतवार बाजार है उत्थे आ जाओ। मैं क्या चलियो अगर फारूक आदम सरकार वर्गी हुकूमत हुंदी, इस्लाम दी हुकूमत हुंदी, सब तो पहला उस मलवाने नूं वड्डिया जाना सी जिहड़ा शरीयत दी हद पार करदा है। पर करिए कि मलवाना किवें वड्डिया नहीं जाता। हुण मलवाने नूं कौन वड्डे जदों उत्ते सारे बघियाड़ ने, बघियाड़ ते रिछ सारे रल के इत्थे बांदर वंड हो रही है। कसम खुदा दी ए दीन नूं नुकसान पहुंचाउण वास्ते इन्हां कमीनियां मौलवियां ते बादशाहां ने रल के बांदर वंड कर लई। ए दीनदार नूं अज भैड़ा समझिया जांदा है, पर्देदार बीबी नूं भैड़ा समझिया जांदा है। जिहड़ी बीबी पर्दा करे उहनूं भैड़ा समझदे ने, जिहड़ी बीबी फैशन करके आवारा फिरे
آندے نے کیا بات ہے یار بڑی گل ہے میں کہ چلے میرے نبی دے یاراں دی حکومت ہوندی کتھے سلطان صلاح الدین ایوبی دی حکومت ہوندی یا ٹیپو سلطان ورگے یا عمر بن خطاب ورگیاں دی حکومت ہوندی اساں ویکھدے انہاں کمینیاں مولویاں نو جڑے ہتھیں اپنیاں رکشاں تے بہا کے چابی لا کے آکھن لے جاؤ اوے لا الہ پڑھن والے اے لوگ صرف عمر دی یاد مناندے نے عمر نو مندے نہیں آج پورے پاکستان دے اندر حضرت فاروق اعظم دی یاد جو جمعہ پڑھایا جانے بلکہ ہندوستان بھی پڑھایا جا رہا ہے کیونکہ کل آپ دی شہادت دا دن سی پر حضرت فاروق اعظم نو مننا نہیں اے ناکھنا بڑی شان والے سن بڑی شان والے سن بے ایمانا میرے نبی دے یار عمر دا تے عقیدہ ہے سی ایک یہودی تے ایک مسلمان ایک منافق کلمہ پڑھنے والا میرے آقا دی بارگاہ چونا دا زمین دا کوئی جھگڑا ہے سی سرکار دی بارگاہ فیصلہ کران آئے نے میرے آقا نے فیصلہ یہودی دے حق وچ کر دیتا جدوں گلاں دوواں پاسے سنیاں نے فیصلہ یہودی دے حق چلا گیا یہودی جڑا اٹھے مسلمان بھی اٹھے باہر نکل گئے مسلمان آندا مینوں اے فیصلہ قبول نہیں کیوں میں تے عمر کول جانا چاہنا عمر کافراں دے بڑا خلاف سی عمر بے ایمان نو اینا پتہ نہیں سی کہ عمر کافراں دے خلاف ہے پر نبی دے فیصلے دے اگے کوئی عمر دا فیصلے دی کی اوقات ہے جتھے میرے آقا دا فیصلہ ہوئے اتھے عمر دے فیصلے کی کر دینے ان ادھر وے دوویں چلے گئے حضرت فاروق اعظم دا دروازہ کھٹکایا آپ باہر آئے نے عرض کرنے نے سونے آساں فیصلہ کرانے یہودی بول کے آندہ اے عمر فیصلہ کرن دو پہلا میری ایک گل سن اسے گل دا فیصلہ پہلے تھوڑے نبی کر چکے نہیں حضرت عمر عرض کا فرما دے نے میرے آقا نے کندے حق وچ فیصلہ فرمائے یہودی کہندا ہے تواڈے نبی نے میرے حق وچ فیصلہ فرمائے تے مسلمان آندا سونے اسے واسطے تے تواڈے کول آئے ہاں میں اپنا واں اے بیگانہ ہے میں اپنا واں اے بیگانہ ہے میں کلمہ پڑھدا واں اے پڑھدا نہیں اے کافر ہے میں مسلمان ہاں اوے چلے آ جدوں فیصلہ ہوے اودوں اپنا تے بیگانہ نہیں ویکھیا جاندا اودوں تکڑی تولیا جاندا ہے فیصلہ کرن لگے اپنا تے بیگانہ نہیں ویکھیا جاندا وہ چلے جی میں آج فیصلہ کرن لگی میرے استادہ نے ایک فیصلہ فرمایا آپ میرے پیر دا پتر ہوئے تے عیسائیاں دا کیک کٹے میرے استادہ نے فیصلہ فرمایا پاویں پیر دا پتر ہوئے جے چوڑے والیاں رسماں کرے گا پھر چشتی دا اون دے نال لین دین ہو سکدا نہیں اوے چلے اینو آندے نے شرع دا امام کوئی غلام نے کوئی پیٹ پرست نے کوئی بندہ پرست نے نانا الحمدللہ فضل احمد چشتی نے دین نو اگے رکھے کسے اپنے نو اگے نہیں رکھے یاد رکھ لینا ہے دروے حضرت فاروق اعظم فرماندے نے ٹھہر جا تیرا فیصلہ ہونے کرنا آپ اندر گئے تلوار چکی باہر آ گئے آپ نے اوندے آن کے تلوار ماری تے کلمہ پڑھن والے دا سر وڈ چھڈیا کلمہ پڑھنا لے دا او اپنا سی دوجا کافر ایک پاسے مسلمان کلمہ پڑھنا لے دا سر وڈے ہے آپ نے فرمایا اے بے ایمانا ہے تو کلمہ پڑھ دیں جنوں میرے نبی دا فیصلہ قبول نہیں عمر دا اون دے واسطے اے ہوئی فیصلہ ہے ان دے اگے ہور فیصلہ ہے ہی نہیں جنوں حضور دا فیصلہ قبول نہیں اون دے اگے پھر عمر دا اے ہوئی فیصلہ ہے بات گل چلی گئی ان کی برادری رل کے سرکار بول گئی حضور جی عمر نے بندہ قتل کر دیتا مسلمان قتل کر دیتا تھوڑا اسلام دا قتل دا بدلہ قتل دا بدلہ اے سزا پیچھے بھی ہوندی سی پیچھے سارے نبی قتل دا بدلہ قتل اے جی ساڈا بندہ نجائز مار دیتا نکی جی گل تے ایڈی کو گل سی بھی انہیں منی نہیں فیصلہ من دیتا قتل کر دیتا ہے سرکار کو فیصلہ چلا گیا آپ نے فرمایا عمر نے کسے مسلمان نو نہیں ماریا ہائے بولا سبحان اللہ عمر نے مسلمان نو نہیں ماریا عمر نے منافق دا سر وڈیا ہے جڑا اللہ دے اندے رسول دا
फैसला नहीं मनेगा उहदे वास्ते इही फैसला इस्लाम दा है। मौलवीओ तुहाडे तो हुण किवें फैसला असीं सुणा ते नहीं सकदे, माड़े बंदे की करिए जेड़े आंदे ने हो जी जिन्हां दी दुकान ही चलदी बुढ़ियां नाल, जिन्हां दी पीरी मरीदी चले बुढ़ियां नाल, और जिन्हां दा निज़ाम भी बुढ़ियां नाल होवे, चलिया खबरदार। हजरत फारूक आजम ते ओ सन कसम खुदा दी आपने आंदे नहीं यार मैं एक दिन सोचा बई यार थां थां ते जिथे वेने हजूर अबू बकर सिद्दीक नूं अगे रखदे ने, तो मैं इन्हां दे करीब होके वेखां ते सही किवें हर गल च ही अगे निकल जाते हैं, हर गल च ही अगे निकल जाते हैं। एक दिन आपने वेख्या हजरत फारूक आजम सरकार नूं आप एक घर जाते सन तो उत्थे खिदमत करते सन, एक माई साहबा दे ना माई सी नबीनी, उहदे घर विच सवेरे सवेरे अबू बकर सिद्दीक ने जाना, झाड़ू फेरना, जाले लाने, सफाई करनी, घड़े विच नवा पानी पाना मंजी दे, ते माई नूं रोटी खवा के आउणी रोज़, अपने कोलों घरों रोटी पकवा के लै जानी खवा के। हजरत फारूक आजम सरकार आंदे ने बई चलो हुण खलीफा ते चला गया अबू बकर सिद्दीक, ते हुण उहदी थां ते मैं खलीफा बनया, ते मैं तो जाना पैना, जेड़े वो काम करते सन वो करने पैने। चले गए चले ते फिर केड़े लफज ते उन्होंने आख्या सी कि असां उन्हां नाल नहीं रल सकदे, वो सुनाण लगा, वो गल करन लगा। हजरत फारूक आजम कहंदे ने कि असां अबू बकर नाल नहीं रल सकदा, जमाने च कोई नहीं रल सकदा। आप तशरीफ लै गए ते माई साहबा ने घर विच बौकर मारी, झाड़ू फेरिया, घड़े विच लिया के अगला पानी रोड़ के नवा पानी लिया के भर के रख के रोटी खोली, ते बुरकी लुकमा भनिया ते माई साहबा दे मुंह च पा दिता। जां माई साहबा दे मुंह च लुकमा गया ते माई साहबा नबीनियां सन अखा तो कहंदियां ने रोटी खवाण वालिया ए अबू बकर दा वसाल हो गया। आप कहते ने अम्मा जी तुहानू किने दसिया इत्थे ना कोई जी आवे, ना कोई तुहानू खतो किताबत, ना कोई तुहाडे कोल आवे, ना कोई जावे, तुहानू किने दसिया? मैं ते आख्या सी उवें काम चलदा रहेगा जिवें ओ खिदमत करदे रहे ने, मैं भी उवें करदा रहांगा। तुहानू कौन दस गया भी अबू बकर दा वसाल हो गया? आपने फरमाया जदों तू मेरे मुंह च लुकमा पाया मैनू उदों पता लग गया। आप कहते ने किवें अम्मा जी किवें पता लगा है? आप फरमाते ने मेरे मुंह च दंद जू कोई नहीं, ते अबू बकर पहले अपने मुंह च रोटी पांदा सी, चबा के कूली करके ते फिर मेरे मुंह च पांदा सी, तो एवें पा दी मैनू पता लग गया अज अबू बकर नहीं आया। आप उत्थे आंदे ने अबू बकर तू वादे तेरे नाल किसे नहीं रलना, तेरे नाल कोई नहीं रल सकदा बेलिया। अल्हम्दुलिल्लाह एवें नहीं सुन्नी आंदे ने हुजूर दी सारी उम्मत चू शान सारे यारां च अबू बकर सिद्दीक दी वादिया है। सोहणिया याद रख लेना, एवें भुलेखे च ना रह जी ते मारिया जावेगा, मारिया ना जाई किवें बेईमान बनेगा तो सारी हर शे काली करके बह रवेगा, फिर घर भी काला हो जाएगा ते हर। और मेरे एक दिन आंदा भी यार और सारे जो इंज करते ने, मैं क्या असां ते उन्हां नूं मनने आ, कसम खुदा दी उठा के आखना जिन्हां ने गुलाम ते आका च फर्क नहीं रहन दिता। बेलियो तुहाडा कोई नौकर होवे ते उन्होंने बिल्कुल ही नीच ना समझा जे, कदी कदी उन्होंने अपने नाल बहा के भी रोटी खवा दिया होवे मुसलमान, फिर उन्होंने नीच ना समझना है। और दोस्तों वक्त कदी वक्त बदल भी जाते होंगे। हजरत फारूक आजम रजी अल्लाह तआला अन्हु सरकार की बात अर्ज करना चाहना, एक बात होवे ते सुनावा आप दियां ते सुभान अल्लाह सूरत साडे वर्के खत्म हो जान, किताबां मुक जान, कापियां खत्म हो जान, आप दी शान बयान करदियां कौन हजरत फारूक आजम। जिस वेले शाम फतह होए हजरत फारूक आजम रजी अल्लाह तआला अन्हु सरकार आप दी बारगाह दे अंदर एक खत भेजिया। हजरत अबू उबैदा बिन जराह रजी अल्लाह तआला अन्हु सरकार ने बैतुल मुकद्दस फतह होने वाला सी, उत्थों दे ईसाइयां नाल जाके आपने गलबात की थी। हजरत अबू उबैदा बिन जराह रजी अल्लाह तआला अन्हु सरकार जिन्हों सरकार नाल इन्नी निस्बत अशरा मुबशरा सहाबा दे अंदर भी है सन, और ओ सहाबी ने जिन्होंने
हुजूर दी कबर मुबारक खोदन दा शरफ भी हासिल है। ओ हजरत अबू उबैदा बिन जराह हजरत उमर फारूक दे दौर दे अंदर गवर्नर बने नहीं। गवर्नर बन के शाम नूं फतह ना कर लिया। जो शाम फतह होया ते हजरत खालिद बिन वलीद भी मौजूद सन। ओ बैतुल मुकद्दस जदों गए नहीं मुसलमान आख्या हाँ भी ईसाईओ साडे नाल लड़ना जे या उंज शहर देना जे। वो आखन लगे असा अपने वड्डे पादरी नूं पुछने आ। साडे वड्डे पादरी आउणगे 100 साल तो उत्ते उहदी उमर सी। राहब आए उन्हें आख्या इधर आओ तुसी अपना खलीफा बुला के ले आओ जिहड़ा तुहाडा खलीफा आवेगा। जे तुहाडे साडी किताब विच तुहाडे खलीफे दियां निशानियां लिखियां ने उहदा नाम भी लिखिया है। उहदा नाम तुहाडे खलीफे दा की है? हजरत अबू उबैदा बिन जर्राह रज़ी अल्लाह तआला अन्हु दे साथियां अर्ज़ फरमांदे ने साडे खलीफे दा नाम उमर बिन खत्ताब है। वो आखन लगा साडी किताब विच उहदियां कुछ निशानियां लिखियां नहीं उहदा नाम भी लिखिया है। ईसाइयां दी किताब विच ए बंदे ने आउणा है ते उहने बैतुल मुकद्दस फतह करना वे असी लड़ना नहीं। अगर ये निशानियां वो तुहाडे खलीफे दे अंदर होईयां असी बैतुल मुकद्दस दियां चाबियां बगैर लड़ाई दे देंगे। हजरत अबू उबैदा बिन जर्राह सरकार ने खत लिखे आप फरमाते ने जाओ मदीने शरीफ खत पहुंचिया सोने तशरीफ ले आओ मुसलमान लड़ाई तो बच जाएंगे। एवें एवें ईसाइयां दे पादरियां ने आखे कि अपने खलीफे नूं बुला लो बगैर लड़ाई दे मुल्क तुहानूं दे देंगे बैतुल मुकद्दस दियां चाबियां तुहाडे नां ला देंगे। एक खलीफा वक्त ने आख्या ठीक है। आप सवारी ते बह गए। एक सवारी है आप दे काबदा नाल गुलाम है। तय हो गया घरों निकलन लग्या तय होया भी इन्ने मील मैं सवारी ते बवांगा तू मुहार फड़ेगा इन्ने मील तू सवारी ते बनेगा मैं मुहार फड़ांगा। एक बादशाह है एक खलीफा वक्त दा एक नौकर है एक गुलाम है एक बादशाह एक खलीफा वक्त है एक गुलाम है दोवें आमने सामने ये दोवें जा रहे ने सफर जारी है पर कौन यार उन्हां दियां मिसालां रह गईयां ने उवें दे बंदे लभदे नहीं। कसम खुदा दी अगर तारीख पढ़िए ते शेरे रबानी वर्गे फकीर विच उवें दियां चलकियां नजर आउंदियां ने उवें दियां चलकियां नजर आउंदियां ने जेड़े कणक लदण आउण आ बेलिया आस्ताने दी कणक लेके गधे आउण खोते आउण मियां साहब रात नूं उठ के खोतियां दियां लत्तां नूं मुट्ठी भरन पे ओए कणक लेके आए हो थक गए होगे कुछ चलकियां नजर आउंदियां ने पर साडे विच कसम खुदा दी एक दूजे नूं आपां एवें डंग मारने जिवें ठूंगा मारदे असीं आने यार सक्का भरा वे पर इहनूं इत्थे डंग मारीए रौला की रौला बुढ़ियां ने पवा दिता बुढ़ियां ने भरावां नूं लड़ा दिता बेलिया तां करके असीं आने जेड़ा बंदा दादा यार मौलवी चिश्ती जिथे गल तकरीर करते हैं बुढ़ियां विच धक्के नाल वाल वूल के ले आउंदे ने गल बुढ़ियां दी। मैं क्या चलिया बुढ़ियां सीधियां हो जाण ते बंदे आपे सीधे हो जांदे ने लड़ाइयां होंदियां इहदे तूने बोलना खैर हो सके भरा लड़दे ने ये लड़ांदियां ने। हाँ भरावां नूं कौन लड़ांदा भरावां ए मां नूं घरों कौन कढांदी ठुडे कौन मरांदी इहनूं कढ बाहर थुक्कां सटदा बाबा उत्थे बैठक कि ओल्ड होम तेरे लाहौर या मंडी फैदाबाद बन गया तो बाबे बड़े ने मेरी निगाह च उन्हें जमा कराने वाले कितने बंदे ने लड़ पैंदा प्यो नूं घरों कढ छड्डिया। ए कोट ताहिर चेंडा दे इलाके दा एक बाबा मेरा है उनका पुत्र थानेदार इत्थे मेरे को आया सी 2 साल हो गए ने इस गल मैनू आंदा है मेरा तकरीर च ना लिया कर की आंदा मेरा पुत्र थानेदार है मैं उन्होंने मिलन गया मैं धोती पाई तो झग्गा पाया उत्थे जो मैं गया मैं क्या मेरा पुत्र उन्हें वेख्या उन्हें आख्या वो जाके आंदा ये की अब्बा को पेंट शर्ट पा के आवे पता चलता तू थानेदार दा प्यो है मेरी बेइज्जती उन्हें पूछा भी उन्हें कहा नहीं साडा नौकर आया होना मेरा अब्बा कित्थे आउंदा वो आंदा बाबा जी तू आना मेरा पुत्र है तो वो आंदा साडा नौकर होना उन्हें कहा नहीं जो अगे गया सामने सलाम दुआ लिया हाँ बाबा किधर आए पुत्र प्यो नूं पुछदा वे बाबा किधर आए ओए तू बोलदा किवें प्यो जो सी उन्हें आख्या मेरा ओए उन्हें आख्या बाबा तू मेरा प्यो है कोई तू तो साडे डंगरां नूं पट्ठे पाण वाला सारे अपने बेलियां सजना दे विच कह दिता उन्हें आख्या अच्छा ओए मैं तेरा प्यो नहीं उन्हें आख्या नहीं तू तो साडा नौकर है मेरे प्यो दे मेरे कपड़े होने सन ए धोती पाई
ਧੋਤੀ ਮੈਂ ਕਿਹਾ ਸਰਕਾਰ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਧੋਤੀ ਪਾਈ ਰੱਖੀ ਸਾਡੇ ਸੋਹਣੇ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਧੋਤੀ ਪਾਈ ਹੈ ਸ਼ਲਵਾਰ ਪਾਈ नहीं हजूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सारी जिंदगी धोती बनी है लेकिन शलवार नूं आपने पसंद फरमाया आपने फरमाया अच्छा लिबास सब तो पहला इस दुनिया ते एक धोती नूं विचले सनों सिउण मार के शलवार बनाया सी हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने ए हजूर पाक ने सारी जिंदगी धोती बन के इमाम हुसैन भी धोती बनते सन जदों आप जंग लड़े सी ओहदे धोती बन्नी सी जी किधरे भी नहीं अड़ी अज किसी मुंडे नूं आखो शलवार पा लो तो शलवार अड़ जाती है मैं क्या तेरी खैर होवे शलवार नहीं अड़दी असल इत्थों बेईमानी अंदर अंदर पलीत हो गए ने साडे शलवारां नहीं अड़दियां उन्हां दीयां धोतियां नहीं सन अड़दियां साडियां शलवारां अड़दियां खैर गल लम्मी हो गई उन्हें कहा मेरा प्यो नहीं है वो चला उन्हें खचा उन्हें कहा चल फिर पुत्रा रोंदा रह फिर लो जी उन्हें कहा हुण बाई काट ही तेरा मेरा तो बड़ा बरादरी सुठे उन्हें कहा अब्बा मैं तो इस वास्ते आखे भी एवें नहीं सी जाना उत्थे कोई कपड़े वाह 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 कोट शोट पा के जावे पता चलिया थानेदार दा प्यो है उन्हें आखा तू वड़ भांडे च जिथों निकले तू जदों इन्हां बंदियां दे सामने मैनूं प्यो ही नहीं मन्निया आंदा बस हुण मैं तेरा है ही नहीं तो तू ही मेरा नहीं निकल करो उन्हें हर्षा बाई काट की अगे पिछे एक दो बार फिर मैनूं मिलिया वो मैनूं नंबर भी दे गया कि खड़ी गया मैनूं आखे करे चिश्ती साहब हर तकरीर च मेरा दसिया कर ताकि उन्हां लोकां नूं पता लग जाए भी किले आंदा मैं 2 किले पैली दे वेच के ते उन्होंने थानेदार लवाया सही ते ताकि लोगों को पता चल जाए अपने पुत्रों को एवं हथ वड के थानेदार ना लवा ले जे बाद इन्ना प्यो ही नहीं मनना वो आंदा सी एवें दसिया कर बाबा हाली है अगर मुलाकात करने च कोई चाहे मैं मुलाकात करा सकना उन्होंने बोलना खैर वे लजपाल आओ हजरत फारूक आजम सरकार हुण एक खादम है आ एक नौकर है दोवां दा सफर शुरू होया चलदियां हुण इधर वेखना सोहणिया वारी आ गई हजरत अबू बैदा बिन जराह ने जदों वेखिया आप जिवें इत्थों लग के जिवें शरकपुर शरीफ तक जिन्ना सफर कर गए बैतुल मुकद्दस तो अगे आ गए अगे आन के आपने फरमाया होए ए सोहणिया तू साडा खलीफा है बादशाह है काफरां दे मुल्क जान लग गए सोहना जोड़ा पा ले उन्होंने जोड़ा दिता सोहना चक्का ते नाल लाख दी धोती दिती सोहनी भी ऐ पाला सोहणिया ए टाकियां वाला चक्का ला दे 16-17 टाकियां लगियां नहीं लोग आखणगे इन्हां दा खलीफा वेखो किवें दा जिंदे तो अद्धी दुनिया सारी दुनिया डरदी पई पूरी दुनिया ते उमर दा नाम सी डरदी सी ए डर रहे ने सोहणिया तू कपड़े ते चज दे पा ले आप नु जदों सूट फड़ाए आपने इंज चला के मारे आपने फरमाया अबू बैदा तू हुजूर दा सहाबी ना हुंदा मैं तेनू सजा देनी सी सानू इज्जतां कपड़ियां नाल नहीं मिलिया नबी दे दीन नाल मिलिया ने असा ते ओही गुलाम सा आप फरमांदे ने मैं ओही उमर सा मेरा बाप मैनू ऊंट चराउण वास्ते भेजदा सी मैं एक बार आप एक थां तो लंघे उत्थे खलो के आप रोन लग पे गुलामा पूछया सोहणिया खैर किवें रोना आ गए आपने फरमाया मैनू वो थां याद आ गई वो वेला याद आ गया इत्थे मेरा प्यो मैनू ऊंट चराउण भेजदा सी मैं ऊंठां नू इधरों वलदा सा इधर नस जांदे सन इधरों वलदा सा इधर नस जांदे सन मेरे ऊंट काबू नहीं सने आउंदे सोने नबी दी गुलामी दी बरकत अद्धी दुनिया नू सांभ के बैठा वा उदों ऊंट नहीं सन काबू होंदे खैर वक्त आया आप सरकार चलते गए इवें चलते गए जदों बैतुल मुकद्दस बिल्कुल करीब आ गया उदों गुलाम दी वारी उत्ते बैण दी आ गई आप दी मुहार फड़न दी आ गई हाय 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 गुलाम हाथ जोड़ के अर्ज करता सोहणिया तोड़ आ गया मैं अपनी वारी कुर्बान की मैं अपनी वारी कुर्बान करने ते पहुंच गया तोड़ ते आखणगे खलीफा है ते खलीफा मुहार फड़ी आउंदा आपने फरमाया नहीं नहीं शरत तू भजना नहीं जेड़ा मुआहदा होया सी उहदे ते पक्का रह जेड़ा उत्थों टुरिया मुआहदा ओही कायम रखना है इत्थे आन के तोड़न दिया मुआहदा नवां नहीं होना उसे मुआहदे ते कायम उन्हें बड़ियां मिन्नतां कीतियां बड़े तरले पाए हुजूर तुहाडी मेहरबानी है तुसीं उत्ते ही बैठे रहो तोड़ आ गए नहीं शरीका की आखेदा
کیوں ہے اج کسی نے آخی نا پتر دے ویاہ تے نہ دھیاں چاہ مہندیاں نہ بنا اے چشتی صاحب کی کریے شریکہ نہیں کھلوڑ دیندا اے شریکہ کی آکھے گا پھر انہوں نے کچھ کیتا ہی نہیں انہوں نے کوئی بغیرتی بھی نہیں کیتی بغیرتی کوئی ویاہ کر لینا چشتی صاحب انہوں ویکھو نا پھر لوکاں نوں بھی رکھنا پیندا نا پھر کی کریے ماحول معاشرہ پر سارے نال چلنا پیندا ہے شریک کی آکھن گے لوکاں نوں پتہ چلے خبردار چلے جگ سارا رس جائی تے رسن دے بھی پر آمنہ دے لال نوں نہ رسن دے اللہ دے حبیب نال یاری پکی رکھیاں زمانہ سارا تیرے نال ہوے گا الحمدللہ آپ نے فرمایا اتے چل بھی اتے آ تیری واری ہن حکم مننا بنے اتے بیٹھ جا آپ نے مہار پھڑ لی انہاں دا ہن پادری او اچھی تھاں تے کھلوتا ہوئے تے دوروں نے ویکھے نا جدوں آپ نوں ہوندیاں نوں انہاں نوں پوچھدا ہے اے دسو او مسلمانوں ہاں بھئی صاحب پادریا اے جڑے او دو بندے لگے ہوندے نے سواری تے اے جڑا تہاڈا خلیفہ ہے او اوتلا ہے کہ اگلا ہے تہاڈا خلیفہ اوتے بیٹھا ہے سواری دے کیوں نے مہار پھڑی ہے تے آندے نے بیلیا او ساڈا خلیفہ ہوئے جنہیں مہار پھڑی ہے تے غلام اوتے بیٹھا ہے او عیسائیاں دا پادری آندہ ایک نشانی پوری ہوگی بولا خیر ہوگی انشاءاللہ آندہ ساڑی کتاب وچ لکھے آسی جڑے بندے نے بیت المقدس فتح کرنے جدو ایتھے آوے گا او غلام نو سواری تے بٹھایا ہوئے گا تے آقا نے مہار پھڑی ہونی پہلی نشانی پوری ہوگی سامنے گیا اے واقعہ لمبا سی پہلے انہوں نے حضرت عمر دی تھاں تے نا اے چکاوا دے کہ مسلمان چکاوا ہو دو شریعت جائز ہوندہ سی جنگ وچ انہیں چکاوا دے کے پہلے خالد بن ولید نو پیش کیتا بھی اے ساڑا خلیفہ بھی ایڈی دورو خلیفہ نے کتے صدنا ہے خالد بن ولید جڑے سنے انہاں دی شکل حضرت عمر نال رل دی مل دی او نشانیاں ویندہ ویندہ آیا ایک کہہ رہا انہوں نے کہا لات تو کپڑا چاہ ادھر کتاب ویکھے ادھر خالد بن ولید نو ویکھے او کپڑا چاہیا نا تو او لات دے او کتاب وچ لکھیا دی بھی ایتھے ایک نشان ہے انہیں جلے ویکھے انہیں کہا نشان کوئی نہیں وہ ویکھن لگ پیا خالد بن ولید لیندا جڑے نبی نو مننا تے نوں دا واسطہ ہی صحیح دسنا ہی تو ہی عمر بن خطاب ہے حضرت خالد بن ولید آندے ہونے نے واسطہ ہی ایڈا وڈا پاتا ہے آپ کہندے نے نہیں ہے نہیں میں نہیں ہے گا پیچھے نے انہاں نو بلا لینے اور میں انہوں بلاؤ جڑا تہاڈا خلیفہ ہے پھر خط بھیجا پھر آپ ہی آئے آپ جدو آئے جی نشانیاں ویکھن لگ پیا رنگ جی گندمی جی ادھر ویکھے ہاتھ ویکھے نشان ویکھے آپ دے ہاتھ مبارک جڑے سن آ جڑی وچلی تلی ہے نا ایڈا آپ دا گوٹھا چوڑا سی ایک رکھ دے سن بندہ اڈ کے لگا جاتا آپ بڑے دلیر بڑے سن تے مار دے سن چاٹ تے تاں کر کے تے جدو آپ نے مسلمان ہوئے نے آپ عرض کر دیں یا رسول اللہ آپ حق دے ہیں فرمایا عمر حق دے فرمایا پر لک کے کیوں بانگ پڑھنی ہے ہائے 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 لک کے کیوں پڑھنی ہے آؤ آج سرعام نعرہ ماری ہے جو عمر مسلمان ہو گیا ہے فرمایا عمر مسلمان ہو گئے جنہوں نے اپنیاں بڑیاں بیوہ کرانیاں نے آجا مدانے عمر مسلمان ہوئے نعرہ وجہ سی ادو اسلام نو پھر طاقتاں ملیاں تے ہیں کہیں ڈر دے پڑ گئے حضرت عمر تو بھی آپ نے مارنا دبکا تے بیلیا تے جان ہی کٹ دینی ڈر دے تے کہیں پھر جو قریب آئے ویکھیا تے واقعی انہاں کہا حق ہے ہی ادھر وہ پھر من دے پھر سارے مان گئے الحمدللہ حضرت فاروق اعظم وہ ٹاکیاں گنے لگ پیا کپڑے دیاں ٹاکیاں جیڑا خلیفے نے بیت المقدس فتح کرنا سی او دی قمیض نو ٹاکیاں کنیاں لگیاں سن انہاں دی کتاب وچ لکھیاں سن ٹاکیاں گنیاں تے 16 آندا جی ایک ٹاکی گھٹ گئی او ایک آپ نے فرمایا پوریاں نے تیری توجہ نہیں کی ایک لگی
ہاتھوں دا کیتا کچھ چ لگی سی فرمایا ایتھے لگی ایک آ پوریاں نہیں آندا پوریاں نے آندا بھی مسلمانوں ساڈی کتاب وچ لکھیا اے بندہ جدوں آوے گا ہی بیت المقدس نو فتح کرے گا اور کسے کو فتح نہیں سی ہونا لہذا اساں ہن لڑائی نہیں کرنی اے لو چابیاں جے اسی تواڈے نوکر تے تسی ساڈے آقا ہائے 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 پورا شام بیت المقدس جدھر یہودی منہ کر کے پہلے نماز پڑھتے سن پھر نبی پاک سرکار بھی ادھر پڑھتے رہے پھر سرکار نے فرمایا یا اللہ یہودیاں والے پاسے ایسا منہ کریے جہاں دل وچ خیال آیا نماز دے وچ سرکار نے اوتھے ہی اللہ نے وحی اتاری رب نے فرمایا ہنے ہی سونیا منہ پھیر لے نماز دے وچ ہی منہ پھیر لیا حضور نے قبلہ شریف والے خانہ کعبے والے او بیت المقدس فتح ہویا ہے فلسطین وچ پھر اج اوتھے ظلم ہو رہے ہیں اوتھے جنوں حضرت عمر نے فتح کیتا سی آج وہ پرانے بدلے مسلمانہ کو لیندے نہیں انہیں کی کیتا ہے اقوام متحدہ نے وکھرے کر کے بنگلہ دیش وکھرا پاکستان وکھرا ہندوستان دے مسلمان وکھرے انڈونیشیا دے وکھرے ایویں وکھرے کر کے انہوں نے کہا مارو انہوں نے کل افغانستان مریچے اے آکھن بھی افغانی مریندے پنے پاکستان وکھرا ایک کافر دی چال سی کہ مسلمانہ دے ٹوٹے کر کے ملک دی جنگ کرو جنگ کدے نال پاکستان مارنے کون نے مسلمان چلیا مسلمان پاویں ہندوستان وچ ہوے مسلمان پاویں بنگلہ دیش ہوے مسلمان پاویں افغانستان وچ ہوے جیڑا مسلمان ہے وہ ساڈا بھرا ہے نعرہ نہیں وجن دیں دے کافر ادھنے پاکستان ہے ہندوستان اے وٹ لگی اینا ایتھے لڑنا ہے اینا ادھر لڑنا اے وکھرے انج لڑائی پئی نہیں سونے آخری حدیث سناواں تے اجازت لے لاں ویلا بڑا ہو گیا بول خیر ہوئے سبحان اللہ حضرت فاروق اعظم سرکار رضی اللہ تعالیٰ عنہ سرکار نو جدوں آپ دی شہادت ہوگی یک محرم الحرام شریف اسلام دا پہلا سال اسلام دا نواں سال چڑھے آوے محرم شریف دی پہلی تاریخ ہے آپ دی شہادت ہوئی آپ نو غسل دے کے کفن دے کے آپ نو رکھیا گیا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سرکار نو آپ نو جدو رکھیا گیا آپ دی چار پائی جدو رکھی گئی ہیں ادھر ویک حضور دے یار آپ دی بارگاہ دے اندر مولا علی سرکار اور آپ فرما دے نے میرے سامنے حضرت سیدنا ابن عباس حضرت عبداللہ بن عباس حضور دے چاچے دے پتر اس گل دے راوی نہیں آپ فرما دے نے میں عمر دی چار پائی دے کھول کھڑا ہوں اچانک میرے موڈے تے پچھو بندہ ہے انہیں ٹھوڈی رکھ دیتی انانا عرق رکھ دیتی انج کونی رکھ کے او کہنے لگا حضرت عمر دیاں شانہ بیان کیتیاں پہلے بعد چوان دے نے میں امید ہے میں نو پوری کہ اے حضرت عمر نے بھی نبی پاک دے نال جانا ہے آپ دی تدفین حضور دے نال ہونی ہے کیوں حضرت عبداللہ بن عباس فرمانے نے میں کیا کیویں آپ میری کونے تے میرے مشانے تے جنہ کونی رکھی سی وہ کہنے لگی کہ میں جدوں سرکار کو سندا سا سرکار فرماندے سن میں ابو بکر تے عمر باہر گئے میں ابو بکر تے عمر اندر آئے میں ابو بکر تے عمر فلاں تھا تے گئے میں ابو بکر تے عمر فلاں تھا تے گئے میں ابو بکر تے عمر مسجد وچ گئے میں ابو بکر تے عمر فلاں تھا تے گئے جتھے بھی حضور نا لیندے سن میں ابو بکر تے عمر اپنے دوواں یاراں دا نال نہ رکھ دے سن میں آنا وا اے یار نے بھی حضور دے نال ہی رہنا ہے حضور دے نال قبر وچ رہنا ہے کیوں سرکار فرماندے سن حضرت عبداللہ بن عباس فرماندے نے میں پیچھے مڑ کے ویکھیا اے گل کہن والا کون ہے میرے موڈے تے عرق رکھ کے گل کہن والا کون ہے تے گل کہن والا حسنین دا بابا مولا علی سی شالی پاک نے فرمایا اے عمر بھی یاراں دے نال ہی سونے دوواں یاراں دے نال رہنے میں پوچھنا چاہنا ہے چلیو الحمدللہ سنیت نو مبارک ہوئے آندہ دیئے اے نوحہ کر دینے تی پٹ پٹوسا کر دینے میں کہا چلیا اللہ دی مہربانی نال سنی نو کیڑی مصیبت پئی اے کام کرن دی اساں ضرور کر دے
اسا اپنے مکان تے ضرور پنجا لاندے، اسا ضرور پٹ دے، اسا ضرور نوح کر دے جے حضور دی آل نے کیتا ہوندا دے، اسا ضرور کر دے جے امام حسین دے پتر کیتا ہوندا۔ امام پاک حسین لجپال دے بیٹے حضرت امام زین العابدین 40 سال واقعہ کربلا تو بعد دنیا تے رہنے، کنے سال؟ 40 سالیں 40 محرم آئے نے، انہاں وچوں ایک محرم ایسا ثابت کر دے کوئی روے زمین تے ماں دا لال جس محرم امام زین العابدین نے گھوڑے دی پوچھل پھڑی ہوئے، اب بولدا کیوں نہیں ستا پہ ہے؟ یا امام زین العابدین نے اپنے آپ نو پٹیا ہوئے، سینہ پٹیا ہوئے، نوح کیتا ہوئے، رون والے تے کالے کپڑے پا کے تے وین کیتے ہون، امام زین العابدین نے اپنے مکان تے پنجا لایا ہوئے۔ امام زین العابدین دے بیٹے سن امام باقر، انہاں دے بیٹے سن امام جعفر صادق، تھلے آ جا جنہاں نو 12 گننا ہے، اوے 12 نہیں، امام حسین دے پتراں نو گننا ہے، امام حسن دے پتراں نے تیرے بچے مارے نے، انہاں نو کیوں نہیں گننا ہے؟ امام حسین دے پتر گن کے تے نے 12، امام حسن دے پتر پا تے بندے نے 1000، 12 نہیں، سنیاں دے 1000 امام نے، کلے 12 نہیں۔ او مسلمانوں یاد رکھیا جے، میں دسنا چاہنا امام حسن دے صاحبزادیاں یا امام حسین دے صاحبزادیاں اینا وچوں جتن تک 12 گھڑ دینے اتن تک چلو آجو۔ پیر غوث پاک حسنی حسینی سید سن، پیر مہر علی شاہ صاحب سید، میرا داتا علی حجویری سید، ٹھیک ہے؟ آجو سید کٹ لیو، میدان چونہ دی تاریخ پڑھ لو، جیتے انہاں نے پٹے ہون، نوحے کیتے ہون، انہاں دے پیچھے سانو چلنا پینے، جے انہاں نہیں کیتا پھر سنیاں تینوں مبارک ہوئے، نہ امام زین العابدین دے کوٹھے تے پنجا سی، نہ 12-13 ہزارہ امامہ دے کوٹھے تے پنجا سی، نہ سنیاں تیرے مکان تے پنجے، چلیا کو پنجے آلے کو نوے آئے نے، کو گنجے آلے ہونے نے، کوئی پنجے آلے ہونے نے، سنیاں تو امام زین العابدین دے نالے، تیرا مذہب انہاں نالے، الحمدللہ اسی انہاں بزرگاں پیچھے چلنے ہیں، جے بھئی انہاں نے جو کام کیتا ہے آپ بھی کرنا پڑنا ہے۔ امام زین العابدین کوڑا کٹ جاندے تے سانو بھی تے کٹنا پینا سی، امام زین العابدین پنجا لاندے کوٹھے تے سانو بھی لاؤنا پینا سی۔ پتہ چلیا ہے وچو کو نوے نکلے نے، اے پنجا لا کے مقصد کچھ ہو رہے، اے پنجا لا کے دستے نے بھی تھلے کار ہو رہے، اے تھلے کار ہو رہے، تھلے کار جنہوں چکلے دا پرمٹ مل دے، اے ہو رہے کار اے دسیا جاندہ ہے بھی پنجے آلیاں نو چکلے دا پرمٹ ملدا گورنمنٹ پاکستان دی طرفوں، اے گورنمنٹ ہندوستان دی طرفوں، برٹش لا انگریز دی حکومت جندے کوٹھے تے پنجا لگے انہوں چکلے دا پرمٹ ملدا ہے کہ اپنی کڑی نال منڈے بڑی نال زنا کرواوے انہوں پولیس پھڑ نہیں سکتی۔ چلے اللہ دی مہربانی نال نہ ساڈے اہل بیت نہ کسے صحابہ دے پتراں دے کوٹھے دے پنجے سن، نہ سنیاں تیرے مکان تے پنجا نظر آندا ہے، تینوں مبارک ہوئے۔ تے ایویں کرے پنجے والے کار ایویں پنجا لین نہ ٹر جائیں۔ جمعہ پڑھنا ہوندے ہو دوستو تو انہوں صرف سبق دینا پھرنا، وگرنہ کالے دا کالے ہو جائیں گا، تو کالے کپڑے پائیں گا، اگلے دن دل کالا ہو جائے گا، ہولی ہولی صحابہ نو گالاں کٹن لگ پائیں گا، پھر ہولی ہولی آگاں جائیں گا، پھر جاندہ جاندہ پھر پھکا نہیں رہے گا، پھر ککھ نہیں رہے گا، پھر ہولی ہولی پھر سارے پاس ہوں گیا۔ تا سخی سلطان بہو گال کیتی سناوت اجازت لواں، وقت کافی ہو۔ سخی سلطان بہو فرمان دے سان دل کالے نالوں کالا چنگا جے کوئی اسنو جانے منہ کالا دل اچھا ہوئے تاں دل یار پچھانے اے دل یار دے پچھے ہو
دی سیانے سے عالم چھوڑی مسیح لس گئے جدوں لگ گئے دل ٹھکانے